اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ارون حیران تھا صبح خدمت کے حاضر دے سنگ جتا اس کا پتہ تھا مرگر اچھی دا ریکٹ بیڈمنٹن ٹیم شو اس پر چکم دے نو ہو ریکٹ گیموں نے بشور ہو گئی الکان تقریباً شور اشو بھی دی گیموں نے ڈیرا الکان شور اکڑی ام دی نمنگا والا تقریباً 140 ماڈل ریکٹ روڈی دی 40 قسم ریکٹ تھے صحیح دا نو پائے کہ ہو ریکٹ ہو لگا ڈیر زیادی دی راسرا سلگ ریکٹ میں تنا راوستی دی جتا اس تے شو کما پائے کہ بیا قسموں نا نمبر اغاف سلتا اس تے ہیما پڑھوں بھی نمبر کو چکم دے نو تا سٹول دا پتہ دا بالکل سٹوڈنٹ سپورٹس ریکٹ تے زمانگا او خم مشہور ریکٹ تے ماشاءاللہ دیر جات اچھلے دو نو دا ریکٹ تے سٹوڈنٹ سپورٹس کو نمانے دینا مخی پکی او درین اوری راگلے بے دا پکی اس نوے راگلے دے سٹوڈنٹ سپورٹس کو نمانے دی دا یو دا دے سٹوڈنٹ سپورٹس کو نمانے دا دے 68 گرام وزن نے اور 40 سیل بیس نیٹنگ بدے کی کی گی وائٹ کلر کے دے یو دا دے دام دے سپیشل ریکٹ تے نیٹنگ بدے کے ہم دوم رکھی گی اور گرامونا بچے کم دے نو تا اس تردی ٹولو ہے ماں دا دے گرام وزن چے کم دے نو بدے دے ویڈیو پا لاسٹ کے ماں کڑے دے آگا بتا سو کو رے ویڈیو پا لاسٹ کے دا دے وزن ماں اور کڑے دے دا بتا سو چک کئی دام پکے نوے ماڈل لاغا لے دے دام 40 سیل بیس پوری نیٹنگ سپورٹ کئی اور ڈیر زبردست ریکٹ دے اور قیمت ہم ڈیر بے دہی کم دے ڈیر فلیکسیبل سیز دے تاسو ان شاء اللہ استعمال کے تاسو راشے تاسو چک کے نو ڈیر فن بل در کی اور ان شاء اللہ گارنٹیڈ ریکٹ دے چھ ریکٹ کی سمجھ لئی گیم دل پہ مزہ نظر کی یا پلا سے تولا نہیں نو بالکل واپس کو لے شی تا تو بل ریکٹ ملاوے گی صحیح نا یہ پکے دا دے دام اسٹوڈنٹ اسپورٹس کے دیں ماشاء اللہ دم دے دکان بنوں مانے پنجر ریکٹ راغل دے دے وقت کی اسٹوڈنٹ اسپورٹس سوا بھی صحیح نا یہ معیاری نم دے یہ زبردست نم دے اسٹوڈنٹ اسپورٹس سوا بھی ہاں جی پتے کہ بیا یو بل ریکٹ دے کراس وے دا گورے جی دا کراس وے ریکٹ دے دام انتہائی کم وزن کے دے اور ڈیر خستہ ریکٹ دے صحیح دا جی بلکہ سم ریکٹ دے بکے بیا زینیکس ٹھیک شو دام ڈیر خستہ ریکٹ دے اور نیٹنگ سپورٹ گئی دیم 35-40 فور نیٹنگ دیم سپورٹ گئی اور ڈیر زبردست دے وزن ایم کم دے او پتے کے چکم دے تقریباً سو لس ماڈل دی ٹولی منگ سر اویلیبل دی صحیح دا زینیکس 9000 نمبر دے ڈیر اسپیشل ریکارڈ دے زینیکس 9000 نمبر ٹھیک دا بیا زینیکس کے N90 نمبر دے صحیح دا اوبو رہی وقت زینیکس ڈیر زبردست ریکارڈ دے زینیکس کے چکم دے نو سپر سیریز 1 نے بیا بیا پکی 72 نمبر امشتے 38 نمبر 9000 نمبر N66 نمبر N90 نمبر یو پکے کیلر دے یو پکے ڈریگن دے یو پکے X60 دے یو پکے X600 نمبر دے دا دا زینیکس ریکٹ دے زینیکس کے چکم ماڈل ٹولے ماڈل منگ سر اویلیبل دے ٹھیک تھا دا پکے اوگو رہ جی دا پکے زیگارڈ دا صحیح دا زیگارڈ ریکٹ دے دام ڈیر بہترین ریکٹ دے وزن ایم ڈیر کم دے پرائس ایم ڈیر کم دے انتہائی کم دے ستا تو سوچنا ہم کم دے صحیح دا پکے بیا VS دے VS ریکٹ ہم ڈیر زبردست ریکٹ دے پا VS کے بیا اللہ ستا قسم ریکٹ دے ٹول اویلیبل لے دا وکٹر ریکٹ دے وکٹر دام ڈیر زبردست ریکٹ دے پا دے کم سلو پنزا ماڈل اویلیبل دی دا ٹائمنگ ریکٹ دے دے کے ہم چکم دے پنزا شپک قسمہ بلکہ دا دین ہم سیوا اویلیبل دی دا دشا دا برزی دی دا چیزا ریکٹ ٹول ازتا اس تا شوکو ہم نوڑے را ٹیم بھی لگی نو بس صرف تا اس تا یو ریکٹ ہے مچی لگا منگ سر دا ریکٹ اویلیبل لے پا ٹائمنگ کے ار قسم پا ٹائمنگ کے ار ماڈل منگ سر اویلیبل لے تیا دا پا کے سادہ ریکٹ راگ لے دے دے کھولے ریکٹ دے پا دے کے پنزا شپک قسمہ دی آم اویلیبل دی دا ایپیکس ریکارڈ تے ددیم 38-40 سیل بیس دا نیٹنگ سپورٹ کئی او وزن ایم دخ کا 75-76 گرام پورے ددی وزن نے او دیکھیم بھی نشپک کس ماں ماڈل دی آغا منگ سر اویلیبل دی دا گوسن ریکارڈ تے بدے کے ہم چکم دے پین زشپک کس ماں ریکارڈ تے اویلیبل دے ٹول اور دے کے ددے وزن چکم دے نو 80-82-84 گرام پورے دے او ددے نیٹنگ چکم دے نو 35-40 سیل بیس پورے دا سپورٹ کئی دا پلیٹ ریکٹ تے پا پلیٹ کے چکم دے نو منگ سرا دیر زیاد قسمو ندی اس پکی او سلور ماڈل نوے رالی نو اغم دا تاستا شوکو ما دا پا پلیٹ کے نوے ریکٹ تے دیر کل شیپ دے دیر مزیدار ڈیزینی والا جو کڑے دے بلکل فلیکسیبل لے داتا سکتے شے او وزن ایم دیر بینتے ہائی کم دے او دا 40 نا در 45 ایل بی ایس پور نیٹنگ سپورٹ گئی دا وی ایس کے دا پا وی ایس کے زوڑ ماڈل لے بلکل تاسو بے پیجنے پا وی ایس کے زوڑ ماڈل لے 700 نمبر دے
ڈیر خستہ ریکارڈ تھے اور ڈیر کم قیمت والا ریکارڈ تھے اور ڈیر بہترین ریکارڈ تھے ڈیر زیادہ چلی گی پا مارکیٹ کے انشاءاللہ سٹوڈنٹ سپورٹس کے بتاؤ تھا ملاوی کی دار ریکارڈ پپلیٹ کی عہدہ قسم ریکارڈ تھے دام پکے نوے ریکارڈ راغل تھے ڈیر اسپیشل ریکارڈ تھے نیٹنگم پکے کاپی کی گی اور ڈیر فلیکسیبل ریکارڈ تھے وہ زنیم انتہائی کم دے داؤ گورے جیتا کو وہ زنیم انتہائی کم دے ڈیر زبردست ریکارڈ تھے پتے کے منگ سرا پپلیٹ کے منگ سرا کم سے کم لس قسم ریکارڈ پروت تھے تو اس کا بس نظر آدھرے سلوٹ قسم شو کما جو پکے دام ماڈل دے دام ڈیر اسپیشل سیز دے پا وی ایس کے بالکل تا اسے چیک کولے چھے ڈیر فلیکسیبل سیز دے 30-35 سیل بیس پورے دے کے نیٹنگ کی بالکل تا اسے کتے چھے پا یونیکس کے اے ٹو زیڈ ماڈل اویلیبل دے پا یونیکس پریمونو کے پا یونیکس کے راسرا پا فریم کے ہر قسم ماڈل اویلیبل دے بالکل تا اسے کتے چھے او گورے بلے پا میکس کے کم سے کم اتا ماڈل اس نہ ویرا لے اور ڈیر کولے وزن ہے دے ڈیر بیلنس وکٹی دی ڈیر زبردست وکٹی دی اور وزن ایم ڈیر کم دے اور نیٹنگ پکی ڈیر زیاد کی گی 30-35 پورے نیٹنگ پکی کی گی اور ڈیر کولے کلر ہے دے ڈیر زبردست میکس ریکٹ ڈیر اسپیشل کلر ہونا پکی رالل پا ویلسن کے اوریجنل ریکٹ بالکل اوریجنل ریکٹ تھے پا ویلسن کی دیکھے 50 LBS پورے نیٹنگ کی گی اور بالکل گیرنٹیڈ ریکٹ دے اور دا ٹولو ریکارڈوں نہ کھلے ریکارڈ تھے مزیدار ریکارڈ تھے ڈیر ڈیر لاس کے ڈیر تولر آجی ڈیر فلیکسیبل ریکارڈ تھے ویل سر دا پکے ہائی کوا 38 نمبر دے دا بالکل تاسو پہ جنے ہائی کوا کے چے کم دے نو ڈیر زیادی ماڈل ہی دی نو دا پکے زڑی ماڈل ہی دی 38-39-395-96 اور ددے نے علاوہ 9000 دا سے 110-800-150 دا پکے ماڈل راغلی دی ہائی کوا کے ٹولے اویلیبل دی تو دا چھ کم دے نو دا پکے 38 نمبر دے پتہ کہ اوبل کے سم ریکارڈ تے بیا 39 تے ہم تو تاستا ہے ما دا پکے 39 نمبر ریکارڈ تے دام ڈیر زبردست ریکارڈ تے دا بالکل تاسو پہ پیج نے اوریجنل ریکارڈ تے بالکل گارنٹیڈ ریکارڈ تے اور ڈیر ڈیر زیاد ارزان ریکارڈ تے دا 300 نمبر دے ہائی کو 300 نمبر دام تاسو پہ پیج نے ڈیر اسپیشل ریکارڈ تے اور ڈیر پ ارزان بیا بانے دے اور پا ہائی کو کے جی گم دے نو نور پہ تو تاسو دوے مچے ریکارڈ خود ہائی کو ڈیر زیاد چلے گی اور ڈیر بے انتہا ماڈل ہی دی پکے تو تاسو شوقوں داؤ گو رہی دا پکے جی کم دے نو پا ہائی کو کے نور ماڈل ہی دی ندین علاوہ را سر پا راکس کم شتے پا ریسل کم را سر اشتے او دا سی نورم ډیره ریکټی دی چې لگا نوی نوی راغلی دی نو بالکل موږ سره اویلیبل دی دا ریکټ یو ګورای جی دا بالکل دا سو کده شه په پلیټ کې په هایکو کې په زینکس کې په لیننګ کې په ګوسن کې په ټایمنګ کې په سټوډنټس کې ان شاء الله بالکل رعایتی قیمت باندې بتاو ستا ملاویږي تاسو بالکل راځي اخر کې تاسو د ډولو ډیره شکریا ادا کوم چھ تا سمنگا دورا سپورٹ کوے اسٹوڈنٹ سپورٹس دورا سپورٹ کوے ماشاء اللہ چھ دا بڑیر لگ وقت کے دا کم زے نہ کم زے تستا سو را سو نو استا سو ڈیرا ڈیرا منع نہ کوما چستا سو تاون من سر نہیں نو دا کار پاسبل نہ دے نو استا سو بتاون سرا ماشاء اللہ زمنگا دکان اللہ پاک دور اچت کو نو استا سو ڈیرا شکریہ ڈیرا منع نہ کہو او ان شاء اللہ منگ چھ اس قسم خدمتی نو منگ بدر لگو او دا ریکارڈ نیٹنگ ہم کہو ہر قسم نیٹنگ ہم کہو نوے مشین ہم روڑے دے ڈیر اسپیشل مشین ہم روڑے دے پاگے بانے بتاستا ہر قسم نیٹنگ کی گی او ہو گیرنٹیڈ نیٹنگ برت کی گی ہو زبردست نیٹنگ برت کی گی صحیح نا او مہربانی ہو کے دا ویڈیو دا سر یو پیرا خام آ شیئر کے ڈیرا ڈیرا مننا